لو جی ویرو، چیک کرو، روڈی گلٹیر مادی، چوتھا مہینہ، 14 تاریخ تے 2026 دی فریش ویڈیو۔ ایہہ روڈی گلٹیر مادی اے۔ روڈی گلٹیر مادی جے لوک، جیہدا جناب تہانوں اج شوق کروان لگا، ٹھیک اے۔ تسلی دے نال چیک کر لیو، ویڈیو نوں تسلی دے نال دیکھ لیو، ٹھیک اے۔ ہر شے تہانوں جناب عالی چیک کراواں گا تسلی دے نال۔ جس ویر دی سمجھ آندی ہووے، رابطہ کر لیو۔ 14 تاریخ، چوتھا مہینہ، 2026 دی فریش ویڈیو آ۔ ایہہ روڈی گلٹیر مادی اے، ٹھیک اے۔ روز روز نہ تے ایہو جیہیاں شیواں آؤندیاں نیں ساڈے کول تے نہ اسیں لائی دیاں نیں۔ جس ویر نوں اچھی شے دا شوق ہووے، اوہدے لئی تے کمال ای چیز ہیگی اے نا۔ ہاں جی، السلام علیکم، کی حال نیں میرے ویراں دا؟ ٹھیک ٹھاک او، خوش راضی او؟ امید کردے آں سارے ویر بھرا ٹھیک ٹھاک ہون گے، تہاڈا شوق وی صحیح سلامت ہوئے گا۔ روڈی گلٹیر مادی، جداں دا اپنا ٹائیگر کتا وا، سیم اوہی چیز ہیگی آ تے کوالٹی والی بریڈر مادی آ۔ تے جس ویر نوں سمجھ آندی ہووے چیز دی، پیسیاں دی، پرائس دی، تے اوہ جناب عالی ویڈیو نوں اینڈ تک ویکھ لیو۔ مادی دا تہانوں شوق کروا دینے آں۔ جیہڑے میرے ویر بھرا نوں پسند ہووے، اوہ رابطہ کر لیو۔ ویڈیو دے اینڈ چ تہانوں اپنا ڈیٹیل وی دساں گا اور تہانوں ایہدی پرائس وغیرہ ہر شے دساں گا۔ پہلے شے چیک کر لو، تسلی کر لوو۔ سب توں پہلے آؤ تہانوں ایہدے دند دکھاواں تاکہ تہانوں ایہدی عمر دا پتہ چل جاوے کہ ایہہ بڈھی ٹٹی تاں نئیں ہیگی، دند شند تاں نئیں ایہدے ٹٹے۔ آہ دیکھ لو، ٹھیک اے، دند دندیاں ہر شے کلیئر آ۔ اور دوسری گل میں ڈیٹ دسدا نا، ڈیٹ اج ہیگی اے جی 14 اپریل 2026۔ دن ٹائم ویڈیو بنا رہے آں۔ ڈوری وی نئیں نا ہیگی، ڈوری وی نئیں نا ہیگی ایہہ؟ نئیں، نئیں۔ ڈوری وی نئیں ہیگی، ٹھیک آ۔ کیونکہ میں ہن پہلے دن لائیو دیکھی آ ویڈیو تے، پہلے میں دیکھی آ، لائیو میں جناب اج دیکھ رہیا آں تے فریش ویڈیو بنا رہیا اج ایہدی۔ اپنا 14 تاریخ، چوتھا مہینہ، 2026، اج ای ویڈیو اپلوڈ ہو جانی اے۔ روڈی گلٹیر مادی آ، بریڈر مادی آ۔ سب توں پہلے تہانوں ایہدیاں کوالٹیاں چیک کرانا آ۔ اگے آ کے دکھائیں عادل اتے ذرا، جسم دے what دیکھ بندے، سیم انج لگدا جیویں ٹائیگر دی بھین آ، ایداں ای اوہدے تھم آ، ایداں ای ایہدے تھم آ۔ دیکھو، روڈا کی اے، ایہدے جسم تے وال ہے نئیں گے، پوچھ ویکھو ایہدی کڈی بریک آ۔ بندے منگدے ہوندے نا شیواں چنگیاں، ارسلان بھائی انج دا، تے انج دا بچہ اسیں 40-45 ہزار روپے دا دئی دا، ٹھیک آ، اک مہینے دا جیہڑا بچہ آ۔ تے مادی خوبصورت ہیگی آ۔ میرے کول آلریڈی اگے جانور بڑے آ، نئیں تے کتی میں رکھ کے ٹائیگر نال جوڑا کر لینا سیگا۔ کچھ حساباں کتاباں لگ رہیا، میں بچے لے لئے، جے کوئی ستھرا لگ گیا تے آپاں رکھ لاں گے، نہ ہویا تے جے کسے چنگے شوقین ویر دے ہتھ جائے گی، کیونکہ پتہ لینی چنگے شوقین نے ای آ۔ ماڑے نے نہ ایہدے پیسے بھرنے آ تے نہ ماڑا بندہ جیہڑا ہیگا شے رکھ سکدا ہیگا۔ سب توں پہلے فیمیل the quality ویکھ لئی تسیں، باقی تہانوں ٹور پھیر کے وی دکھا دینا۔ ویکھو، اودھر لے جاواں گا۔ ہر شے تسلی کران دا مقصد اے، ادھر ذرا تسلی کران دا مقصد ایہہ اے کہ بھائی ایہہ لنگڑی لولی فلانا اتنی آئی اتنی شے نئیں ہیگی۔ ویکھو، ٹھیک آ، ہر لحاظ دے نال جیہڑی ہیگی آ فیمیل ماشاءاللہ اوکے ہیگی آ۔ کن، ہیڈ، سائز، ہر طرح اوکے آ۔ کھلی وی چھڈ دو، ایتھے ای رہنا ایہنے۔ ہیں؟ کھلی وی چھڈ دے تے ایتھے ای رہنا اپنی۔ کھلی وی نئیں جاندی کتے، مگر ایہہ کہ اوہنے نس جانا تھلے نوں، کنکاں شنکاں ہیگیاں، ذرا باہر کڈھ کے باجی توں ویڈیو بنا رہے آں۔ اوتھے تنگ بہت کردی سیگی، بچے بُچے آ جاندے، فیر اوہناں نوں ویکھ کے بھونکدی سی۔ شوق واسطے، بریڈنگ واسطے، رکھوالی واسطے وی بہترین آ۔ ہیڈ ہر شے تہاڈے سامنے آ۔ نسلی شے دیاں تعریفاں کرن دی لوڑ وی نئیں پیندی، آپاں بہتیاں کری دیاں وی نئیں۔ جس ویر نوں مادی پسند ہونی آ، ٹھیک آ، اوہ ساڈے نال رابطہ کر لے، نمبر میرا سکرین تے چل رہیا آ۔ ایہہ 90,000 روپے دی تہانوں مادی مل جانی، ٹھیک آ۔ کنے؟ 90,000 روپے دی مادی مل جانی آ۔ جس ویر دی سمجھ آندی ہووے، اوہ دتا ہویا واٹس ایپ نمبر تے رابطہ کر لوے۔ لوکیشن اے ساڈی فیصل آباد شہر دی، چھوٹا ماناوالا سٹاپ، شیخوپورہ روڈ، ٹھیک اے۔ کسے بندے آ کے ویکھنی ہووے، تسیں ساڈے کول فیصل آباد آؤ، موقع تے آ کے چیک کرو، فیمیل دی تسلی کرو، تسلی کر کے اپنی فیر شے لے کے جاؤ۔ کسے بندے کارگو لینی آ، پورے پاکستان چ کارگو کراواں گے، کارگو چارجز تہاڈے ہونے آ، اسیں صرف اڈے چوں رکھوا کے آواں گے۔ جے کسے بندے نے کارگو لینی اے، فل پیمنٹ ایڈوانس ہونی اے، تسیں بینک اکاؤنٹ چ پیمنٹ کرانی اے، اسیں تہانوں فیمیل کارگو کروا دینی اے۔ کوئی بندے کہندے، "نئیں بھائی ارسلان، اسیں خود آؤنا وا، اسیں لین آؤنا وا"، ٹھیک آ، تے تسیں بھائی روپیہ 5000 بیعانہ کراؤ، اسیں تہاڈے پابند آں۔ آ کے چیز چیک کرو، تسلی کرو، ہر لحاظ نال کھلا پلا کے دیکھو۔ ہن اسیں نکلنا باہر، نئیں تے تہانوں کھلاندی پلاندی وی چیک کرا دینی، ٹھیک اے۔ تے باقی کھلا پلا کے چیک کرو، ہر طرح دی اپنی تسلی کرو، تہاڈے پسند ہووے، ڈوری چیک کرو، ٹھیک آ۔ کیونکہ میں اج دیکھی، میں تاں پچھیا وا۔ ایہہ ڈوری وی ہوندی فیر وی اینے دی سیگی، کیوں ایہو جیہیاں چیزاں روز روز نئیں لبھدیاں ہیگیاں۔ بریڈ ای کری جاوے تے اوہ کمال ہیگی اے۔ باقی خوبصورت چیز آ، تہاڈے سامنے آ، ویکھ لوو۔ ڈیمانڈ تہانوں ویڈیو دس دتی ہیگی آ۔ کسے ویر نوں ہویا تے تھوڑا بہتا کوئی پیار محبت کر لواں گے، جے کسے لینی ہوئی، بس تھوڑا بہتا ای، یعنی کہ کہہ لو کہ کارگو کروا دیاں گے۔ تے جے کوئی ویر آئے گا، چلو اوہنوں کرایہ چھڈ داں گے۔ تے باقی تہانوں دس دتی ویڈیو، ساری گل بات ہیگی اے۔ جس ویر دی سمجھ آندی ہووے، رابطہ کر لئیو۔ آہ ویکھو، ٹھیک اے۔ آہ نپل، ایہہ چیزاں ساریاں ہوندیاں نیں بریڈنگ دیاں۔ ایہہ میں تہانوں تاں دس رہیا کیونکہ ساڈے کول ایہدی ویڈیو کوئی نہیں موجود۔ جیہدے کولوں اسیں لئی سیگی، اوہ کہندا سیگا کہ میرے کول دو سوئے سوئی آ کتی، تے اسیں اپنی تسلی دے تجربے دے مطابق کتی لئی آ کہ کتی بریڈر آ۔ لوڑ سی بندے نوں، اوہنے تاں ہی ویچی آ، ٹھیک اے۔ تے باقی ویکھ لو، تہاڈے سامنے آ چیز۔ جس ویر نے وی اچھا شوق کرنا ہووے، رابطہ کر لیو۔ ایہو جیہیاں شیواں نہ تے روز روز آؤندیاں تے نہ روز روز لبھدیاں جے۔ ایہہ میں تہانوں پہلے دس دتا جے، کیونکہ نارمل چنگی مادی وی 40-45 ہزار دی۔ 5 منٹ دی ہو گئی۔ نارمل چنگی مادی وی 40-45 ہزار روپے دی لبھدی اے، جیہڑی کوئی بریڈر ہووے، ٹھیک اے، 40، 45، 50 ہزار، 60 ہزار۔ تے ایہو جیہی مادی جیہڑی روز روز نہیں آندی ہیگی۔ چینل نوں فالو کر لیو، فیس بک پیج نوں، چینل نوں سبسکرائب کر لیو، فیس بک پیج نوں فالو کر لیو تاکہ اس طرح دے اچھے اچھے جانور تہاڈے تک پہنچن۔ میں کہنا ہوندا، کسے بندے نے جانور سیل وی کرنا ہووے، تسیں ساڈا واٹس ایپ نمبر تے سانوں ویڈیو تصویراں سینڈ کرو، اسیں تہاڈے کولوں خرید لواں گے۔ جے تسیں کہو کہ اسیں تہاڈی ویڈیو لائیے، اسیں فیر اپنا مارجن رکھ کے تہاڈی ویڈیو لا کے تہاڈے سیل وی کرا دیاں گے، ٹھیک اے۔ تے ایہہ عادل بھائی دی فیمیل آ جناب، میں ایہدی ویڈیو بنائی اے، لا دتی اے تے انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے، جے کسے اچھے شوقین نے ایہہ لینی ہوئے تے رابطہ کر لیو۔ دعاواں چ یاد رکھیو، فیر ملاں گے نیکسٹ ویڈیو چ۔ اللہ حافظ۔